زمانے تے سارے آلہ نے، پر جڑا زمانہ اللہ نے اپنے محبوب نو عطا کیتا وہ زمانے کی کیا بات ہے۔ اللہ نے اپنے محبوب نبی نو ہر یار سونا تے آلہ تے اچا تے سچا عطا فرمایا، پر ابو بکر کی کیا بات ہے۔ بے شک دیکھا ہے میں نے برسوں لاکھوں میں ہزاروں میں، ابو بکر سا کوئی نہیں محبوب کے یاروں۔ بے شک حضرت عمر نے یہ فرمایا، لے دو جو میں نے پایا، ایک رات مجھے دے دو گزری ہے جگاروں۔ عزیزان گرامی، ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ یوں میرے نبی دا بیٹی یہ دیوانہ مستانہ تے پروانہ ہے جنہیں میرے محبوب دا سب تو پہلا کلمہ پڑھے۔ بے شک جنہیں تن من تے دن حضور تو مار دیتا، اس گل کا اظہار کیتا کہ دل کرتا ہے سونے آقا نو میں سارے جہان دا پیار دواں، چند تاریاں دی لشکار دیواں، پھلواریاں دی مہکار دیواں، ان گنت درود و سلام پڑھاں، تن من تے دن نثار دیواں، لکھ وار جے رب مینوں جان دے گے، لکھ وار محمد عربی دی غلامی دعا۔ سبحان اللہ۔ عزیزان گرامی، حضرت ابو بکر صدیق دی صحابیت اللہ دے قرآن تو ثابت، آپ کا جنتی ہونا قرآن تو ثابت، اور تمام صحابہ وچوں سب تو افضل ہونا بھی قرآن تو ثابت۔ جمیع صحابہ عزتاں والے نے، شانہ تے رفتہ تے بلندیاں والے نے، پر جیڑا مقام تے مرتبہ جیڑی اولیت ابو بکر نو حاصل ہے کسی نو حاصل نہیں۔ عزیزان گرامی، ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میرے محبوب صلی اللہ علیہ وسلم کی نبوت کی نگاہ جس مرد دے اتے سب تو پہلے پئی انہوں ابو بکر صدیق کہتے ہیں۔ قرآن پاک میں اندر اللہ فرماتے ہیں، فَأُولَٰئِكَ أَنْعَمَ اللَّهُ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ سبحان اللہ۔ وَحَسُنَ أُولَٰئِكَ سبحان اللہ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا۔ اللہ فرماتے ہیں سب تو پہلے انعام یافتہ نبی نے، پھر دوسرا طبقہ صدیقین دائے، پھر معزز سامعین صدیق اکبر، نبیاں تو بعد او میرے نبی دا یار جڑا امت دا سردار۔ فرمایا تواڈے موجودگی دے اندر میرے یارو ابو بکر ہوئے تے کسے نو جرت نہیں کہ اگے کھلو کے نماز پڑھاوے، ابو بکر دی موجودگی دے اندر کوئی اگے نہ ہوئے۔ مینوں انج لگدا ہے جویں سارے نبی 1,26,000 میرے آقا دے پیچھے کھڑے نے، تے سارے کے جناب والا ویکھ دے پے نے، محمد جیا کائنات وچ کوئی نہیں، ایدی مثل بھی نہیں تے مثال بھی نہیں، کوئی رلیا ایدے نال بھی نہیں۔ دو جگ وچ سونیا محبوبا رب شان ودائی تیری ہے۔
سبحان نبی دے برابر بھی کوئی نہیں تے نبی دے اگے بھی کوئی نہیں تے کیسا منظر ہوئے گا جدو تیرے محبوب دا پہلے جناب والا صحابہ تو کے کھلوتا ہوئے گا میرا نبی جناب والا ڈاچی تے بوے تے ڈاچیاں جو اگے لگ جائے میرا نبی ابو بکر تے سوار ہوئے تے یار یارہ جو اگے لگ جائے پھر محترم سامعین کرام ذرا توجہ کر ہیرے دی نسبت ذرا توجہ کر فرمایا نسبت دی گل ہوندی ہے اے پتھر اے جیڑا جنت وچ آیا ہے پتھر تے بڑے پتھر نے پر جنوں ہونٹ میرے محمد دے لگے دی شان سب تو اعلی پھر محترم سامعین کرام پتھر نو میرا نبی جمعے تے پتھر شان والا ہے میرا نبی جس شے نو ہاتھ لاوے خوشبو نہیں مکدی ہے تے ابو بکر تے ہوئے جنہیں سارے نبی نو اپنے کندھیاں تے اٹھایا ہویا میرے محترم سامعین کرام سارا جگ آلے دوالے دشمنیاں کردا نظر آندا ہے ایک یار ہے جڑا میرے نبی دے نال وفاداریاں کردا نظر آندا ہے محبتاں کردا نظر آندا ہے او اونچی جاتے ہنیوں لگایا تے بڑی مصیبت باری محمد بخشا کون کرے غم خاری میرے محترم سامعین کرام فرمایا الذین آمنوا وہاجروا صفائی نہیں آ رہی رکھی بجاؤنی فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ فرمایا جنہ لوکاں ہو ایمان والے جنہ ہجرت کیتی جہاد کیتا اللہ دی راہ دے نال اپنی جاناں دے نال اپنے مالاں دے نال اللہ فرماندے نے او بڑے بڑے درجے والے نے تے اوہی لوگ کامیاب نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جڑے میرے ہجرت کرن لگے نے حضرات دی وقار ابن دگنا سامنے آ گئے نے جناب والا کہتے ہیں ابو بکر ویکھ دے صحیح نا تو غریباں دی کتنی مدد کرنا ہے تیری وجہ تو غریباں دے چولہے جلدے نظر آندے تو بھوکیاں نوں کھلانا ہے پیاسیاں نوں پلانا ہے تے لوڑ والیاں دی لوڑ پوری کردے نے تیرے جیہا شریف آدمی اچھی اخلاق والا مکے وچوں نہیں جانا چاہیے میرے محترم سامعین کہندا ہے کہ جناب والا میں اپنی امان تے تانوں لے کے جانا میرے محترم سامعین حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ذرا توجہ کر ادھر میرے آقا علیہ الصلوۃ والسلام جڑے میرے غار حرا وچوں آئے تے کہندے نے عائشہ اے میری خدیجہ میرے تے کمبل اوڑھ دے میرے محترم سامعین حضور کہتے ہیں مینوں یہ لگتا ہے کہ وقت دنیا کو جان والا ہے ہر نفس نے تے دنیا کو جان ہی جانا ہے میرے محترم سامعین تے سیدہ تسلی دیندی ہے سونیا تسی غریباں دی مدد کردے ہو سونیا تسی تے بھوکیاں نوں کھلاندے ہو سونیا تسی تے یتیماں دی کفالت کردے ہو بیواواں دا سہارا بندے ہو ہر ایک دے نال محبت کردا تے رب تانوں ضائع نہیں کرے گا ادھر ابو بکر صدیق دے بارے بھی جنیاں گلاں نظر آندیاں سبحان ابو بکر صدیق دا اخلاق سبحان اللہ اصحاب صفا دے سبحان اللہ
او عظیم لوگ عزتاں والے شاناں والے رفتاں تے بلندیاں والے انہاں نے اپنا وطن قربان کیتا اپنا جناب والا کاروبار چھڈ کے اللہ دے دین واسطے نکل پے مکہ چھڈ کے مدینے آ گئے محمد دے مقرے دے دیدار لئی تے اس گل دا اعلان کیتا سونیا میرے صدقے وے ساڈی جند جان سونیا کریے تیرے تو اے جند قربان سونیا وے تیرے صدقے وے ساڈی جند جان سونیا میرے معزز صاحب کرام ابو بکر صدیق صحابہ صفا تے انہاں جناب چبوترے تے بیٹھ کے میرے نبی علیہ الصلوۃ والسلام دا قرآن سیکھن والے میرے نبی دے اخلاق و کردار دی گلاں سنن والے درس قرآن سنن والے میرے نبی دے او یار انہاں دی ابو بکر خدمت کردے نظر اوندے انہاں نوں کھانا کھلاندے نظر اوندے بیٹی تے الزام آیا تے آکھیا یہ تو میں وظیفہ روک دینا اللہ فرماتے ہیں ابو بکر میرا سونے ابو بکر نو آخ جی اللہ واسطے کرنا ہے تو یہ وظیفہ جاری رکھ یہ میرے نبی کا یاد ذرا توجہ کر آج دنیا کا کوئی بھی علم والا عمل کرتا میرے عمل کا کوئی اعتبار نہیں قبول ہے کہ نہیں بڑے تو بڑا ولی بھی ہوئے او دے ایمان اور عمل کا دنیا نو تصدیق نہیں پر میں صدقے جاواں صحابہ تہاڈی عظمت تو اللہ نے انہاں دے عملاں دے اوتے اپنی رضا دیاں مہراں لا دتیاں فرمایا منو میں تسی نمازاں پڑھتے ہو روزے رکھتے ہو قربانیاں کرتے ہو صدقے کرتے ہو خیراتاں کرتے ہو نذراں دیتے ہو نیازاں منتاں تے منوتیاں میرے نام دیاں کرتے ہو تسی سارے ہی میری رضا واسطے کرتے ہو تے میں رب العالمین تواڈے تے راضی ہو گیا تسی میرے تے راضی تے میں تواڈے تے راضی سبحان میرے معزز سامعین میں صدقے جاواں ابو بکر تیری شان تے مقام تیری عزت بلندی تو ذرا توجہ کرنا میرے محبوب دا او یار او سفراں دے وچ جنے موڈیاں تے جایا ہے سپ پاویں ڈنگ مارے او یار نہ جگایا ہے اج بھی او آقا جدے نال ستے نے تائیوں رتبے بھی رب نے کمال دیتے نے میرے معزز سامعین کرام کوئی ابو بکر ول ویکھے تے سڑن لگ پوے میرے معزز سامعین ایک بندہ سردیاں دی راتاں دے اندر سردیاں دے دناں دے اندر باہر نکل کے مشقت کردا ہے گرمیاں دی دھوپ دے اندر مشقت کردا ہے تے کوئی ویکھن والا ویکھے ایدے کول پیسے نے کیوں آ گئے نے او ظالم آئے دی مشقت ول ویکھنا جن پایا اونے مر کے پایا او ذرا توجہ کرنا ابو بکر دے مقام ول ویکھ کے سڑدا کیوں ہے حسد کیوں کردا ہے تے اللہ قرآن کہندا وا من شر حاسد اذا حسد جدوں حاسد حسد کردا ہے او دے حسد تو رب دی پناہ منگیا کرو تیری اوٹ پناہ خدایا تے ہور نہیں کچھ سجدا تے جس دیوے نو تو آپ ہی بالے بیوک دے نہیں پجدا حضرات دی وقار ذرا توجہ کر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سونیا میں بھی ہجرت کرنی ہے کہ حضور کہتے نے ہو سکتا ہے کٹھے جائیے میرے محبوب نے اپنی محبت اظہار کیتا کہ میں بھی تے کرنی ہے پر ابو بکر نال ہونا چاہیے
پر ابو بکر نال ہونا چاہیے نال ہونا چاہیے یار یار نال ہوئے نا پھر ذرا توجہ کر بندہ اپنا اندر لگوٹیا بندہ نال ہوئے تے سفر دا کوئی بوجھ محسوس نہیں ہوتا اللہ اکبر میرے آقا جدو ابو بکر دے دروازوں گزرا توجہ کر ابو بکر تیری شان تو ساری دنیا جناب والا نبی دے در تے ابو بکر سبحان اللہ تیری عظمت تو قربان جاواں کائنات دا سردار اج تیرے دروازے تے پہ آیا ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے توجہ کرنا میرے محبوب علیہ الصلوۃ والسلام حضرت ابو بکر ول جانے تے ابو بکر نے جناب والا جُتی بھی نہیں پائی تے جلدی دے نال گنڈا کھولیا تے آگیا میرا سونیا مینوں تسی خود کہندے مینوں حکم کر دے میں پلکاں دے بعد تواڈے قدماں وچ آ جاندا تے میرے آقا کہندے نے ابو بکر اج میں اپنی مرضی نال نہیں آیا میرے اللہ نے کلیا ہے میرے رب نے کلیا ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جناب والا جلدی دے نال حضور نو کول بٹھایا اے ہجر تیرا جے او پانی منگے تے میں خون نہ دے گڑا جی کردا تینو میں سامنے بٹھا میں درد پرانے چھیڑا بڑا ستایا مکے والے نے ابو بکر ہن میرے رب دا حکم آ گیا میں مکہ چھڈنا چاہنا وا تے مدینے جانا چاہنا وا او اٹھ یار صدیق تیاری کر یار صدیق تیاری ساڈی عدالت ہوے یاری ہجرت دی منزل باری کر یار صدیق تیاری حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جڑے ویلے جناب والا حضور دا حکم سنیا تے اپنے بچیاں ول نہیں ویکھیا کاروبار ول نہیں ویکھیا اپنی حویلی تے اپنے جناب والا کاروبار ول نہیں ویکھیا تے جلدی دے نال تیار ہوے جنی کال وچ جمع پونجی اٹھا کے میرے نبی دے نال ٹر پئے نے او لوگوں ابو بکر تے ہوئے جنہیں تن من تے تن سب کچھ نبی تو وار دتا ہویا میرے معزز سامعین کرام ابو بکر میرے نبی دے نال ٹر پئے نے ذرا توجہ کرنا نکیلے پتھر آ گئے تے آکھیا سونیا میں ویکھنا پیا واں تواڈے جناب والا پیراں نو کنڈا چوبے برداشت کوئی نہیں تے نکیلے پتھر نے ذرا توجہ کرنا میرے معزز سامعین اللہ نے مدینے تے مکے دی حاضری نصیب کیتی جدوں اسی مکے تو ٹریا تے جناب والا 6 گھنٹے لگے جناب والا 6 تو 7 گھنٹے لگنے نے جناب والا تیز رفتار گاڑی دے اوتے تے میرا محبوب صلی اللہ علیہ وسلم ابو بکر تیریاں مشکلاں تو میں قربان جاواں تیریاں قربانیاں تو 3 میل دیاں چڑھائیاں تاں چڑھ کے میرے محبوب علیہ الصلوۃ والسلام نو موڈیاں تے چا لیا ہے رات توجہ کرنا ابو بکر تے ہوے جنے اپنی تھکاوٹ ول نہیں ویکھیا اپنے جسم ول نہیں ویکھیا اپنی جان ول نہیں ویکھیا بس نبی دی محبت دے اندر نبی دی اطاعت فرما برداری دے اندر اپنا جسم پیش کیتا ہے تے میرے آقا محبت دے نال ابو بکر تے سوار ہو گئے 3 میل دی چڑھائیاں تاں تقریباً وہ زیارت واسطے لوگ جنت پورا دن لگتا حضرت ابو بکر صدیق کس طرح چڑھے ہوں گے کیویں تھلے اللہ ابو بکر تے ہوے ہر خطرے دا سامنا ابو بکر ہی کرتے فرمایا سونے لو بھیجا اگے میں جاؤں غارہ دے منہ بند کیتے انج لگدا ہے ابو بکر نے فتنیاں دے منہ بند کیتے بے شک کیڑے منہ بند کیتے فتنیاں دے منہ بند کیتے اللہ اکبر کبیرہ جھوٹیاں نبوتاں دے جو دعوے دار
سے دیکھنے سبحان اللہ کہتے ہیں سبحان اللہ۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، ذرا توجہ کرنا میرے معزز سامعین، حضرت ابو بکر صدیق وال توجہ کر، فرمایا سونیا اندر آ جو خطرے ختم ہو گئے۔ ابو بکر تسلی نہیں پہ تسلی ہوئی ہے سونیا تسی آ جاؤ۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام جو اندر تھے غار وچ بیٹھے، فرمایا سونیا تسی آرام کرو، دسو کوئی سوار ہوئے، کوئی کی ہوئے سوار ہوئے، سواری تھک دی ہے، سوار تھک رہا سواری تھک دی ہے نا، لیکن ابو بکر تے ہوئے جنہیں اپنا آرام بھی حضور تو بات ہے، حضور دی محبت میں قربان کر دیتا ہے، جنہیں ہر دکھ ہر تکلیف نبی علیہ الصلوۃ والسلام کی کتاب فرما برداری دے اندر ہر دکھ سے اللہ کہتی ہے بیٹی اے جڑے نے نا میرے بدن کے کپڑے انہاں میں ابو اللہ نے طاقت دیتی ہے، نواں کپڑا لے کے فرمایا مدینے دے غریباں یتیماں دے کام آ جائے گا۔ اگر اگلے معاملات ٹھیک ہوئے تیرے تو بہتر لب جان گے۔ میرے محترم سامعین، ابو بکر تے ہوئے جنہیں دنیا والے کو کفن بھی نہیں، جنہیں سب کچھ ہونجا مار کے سارا مال نبی نے قدماں وچ رکھ دیتا ہے تے ٹاٹ دا لباس پا کے سادا اللہ اکبر فرمایا جبریل جی رب جلیل حکم میں جانا میرے سونے محمد کل چلا جا، آمینہ دے چاند کل چلا جا، عبداللہ دے دل یتیم کل چلا جا، ساقی کوثر شافی محشر عرشی فرشی خاکی دے موریاں دے سردار کل چلا جا، میرے تے یار نبی نے یار نے تیرے کو سب کچھ ایمان چھڑیا ہے تے سب کچھ قربان کر چھڑیا ہے، یہ دے تاکنا نے آج ساتا لباس پائے، آج فرشتیاں دیا ڈیوٹیاں لگ گئیاں نے دوسری ٹاٹ دا لباس پاؤنا، جبریل تو دوڑ کے جا کے کہہ دے انہیں تھوڑی دیر گزرنی ہے تے جناب والا یار نے یار کو ملنے تو رکھنے تیرا کی یار تے آج میرا نبی کہنا تے سونیا پوچھنا میرے وجہ ابو بکر اس حال میں میرے تیرا دیے تے ابو بکر دیا کمی آنسو جاری ہو گئے جدو زبان نبوت سنیا، ابو بکر رب نے تینوں سلام بھی کیتا ہے تے رب نے سلام بھی بھیجیا ہے تے آکے ابو بکر میرے میرا دیے تے ابو بکر دی اکھاں چوں خوشی دے نال اکھاں چوں اتھرو آ گئے۔ تے معزز سامعین، حضرت ابو بکر کہندے نے سونیا میں رب دے کیوں ناراضی ہوواں، اللہ فرماندے نے بس یجنب الاطمع الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى۔ ذرا توجہ کرنا نسبت کی گل ہے، اللہ فرماتے ہیں وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَّكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ۔ میرے سونیا مینوں تیرے مکھڑے دی قسم ہے، مینوں تیریاں ظلماں دی قسم ہے، نہ رنج ہویا تے نہ ناراض ہویا، میرے سونیا دنیا نالوں آخرت بہتر اینا کہاں گا کہ تو راضی ہو جائے گا۔ نبی نو کیا جا رہے والا سوف یعطیک ربک فترضی، سونے اینا کہاں گا تو راضی ہو جائے گا۔ ادھر ابو بکر صدیق نو بھی خطاب ہو رہے، ابو بکر اینا کچھ میرے نبی دے نال پیار
دی ہجرت کیتی ہے میری رضا دے مال خرچ کیتا ہے میری رضا دے لوگوں دے قربانیاں دے صدقے تے خیراتاں کیتیاں نے تو جہاد کیتا ہے میں اللہ کے نام میں رب بھی تینوں راضی کر دواں گا سبحان والا سوف یرضا ان قریب میں رب بھی تینوں راضی کر دواں گا تے پھر عزت کیوں نہ ملے پھر شان تے مقام تے رفعت تے بلندی کیوں نہ ملے ذرا توجہ کرنا اس شان والے پیغمبر دے نال ابو بکر لگے تے عزتاں کیوں ملیاں نے ذرا توجہ کرنا جے 17 نمازاں نبی دے مصلی تے ادا کرن 17 نمازاں کنیاں 17 نمازاں سبحان اللہ لوگ کہندے نے اللہ اکبر خلافت بڑا رولا پایا دسو ابو بکر صدیق نو حضرت عمر کہندے نے جدو حضور صلی اللہ علیہ وسلم وفات پا گئے تے سقیفہ بنی سعدہ دے اندر ایک گل مشورے جاری ہے خلیفہ کون ہونا چاہیے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کا ایسا بام پڑی چلو چلیے طور پہ کی گل ہے کیڑی گل کا اختلاف ہو رہا ہے جی خلیفہ کون ہونا چاہیے سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ انہاں نو خلیفہ بنان دے ہر معاملے دے اندر ہر کوئی گل کہہ رہا ہے حضرت ابو بکر صدیق فرماندے نے لوگوں میں کوئی خلافت کا بھوکا نہیں لیکن میرے آقا مدنی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی ائمۃ القریش خلیفہ قریشیوں میں ہونا چاہیے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی حضرت ابو بکر صدیق کی طرف حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے اپنا ہاتھ بڑھایا کہ سارے نے انہاں وال ویکھ کے سارے نے حضرت ابو بکر صدیق دے ہاتھ میں بیعت کر دیا تو معاملہ چلیا دیکھو جی حضرت علی المرتضی شیر خدا نے 46 بیعت بعد کی سی توجہ کر اپنے زمین کو جج بنا کے جناب والا فیصلہ کر کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اللہ اکبر کبیرہ کہ حضرت علی دا علی نہیں سن تے جنازہ حضرت فاطمہ دا تے حضرت ابو بکر صدیق نے پڑھایا دسو حضرت علی فرماتے نے میں بھی ابو بکر صدیق دی بیعت کی تھی عمر دی کی تھی عثمان دی کی تھی ابو بکر دی عمر دی عثمان دی سبحان اللہ ابو بکر دی شان کا توجہ کرنا ابو بکر صدیق خلیفہ بنے خلیفہ تو رسول سبحان اللہ آپ خلیفہ تو بلا فصل خلیفہ تو بلا فصل جدو گھر دے وچ میرے آقا علیہ الصلوۃ والسلام اندر داخل ہوئے ابو بکر صدیق نے تے سارا اپنا کپڑا جڑا ہے کرتا جڑا ہے پاڑ کے گھر دے سراخاں وچ رکھ دیتا فرمایا تسی سونے آ جاؤ فرمایا جدے درمیان جدا نبی سبحان اللہ جدا نبی دے اپنے درمیان کپڑے دا کرتے دا بھی فاصلہ نہ ہوئے انہوں بلا فصل کہتے ہیں انہوں بلا فصل کہتے ہیں اور آپ کی خلافت شرائی نہیں احساسی ہے اعلان ابو بکر دا ثانی اثنین یذہبا فی الدار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا فرمایا او جڑا سونیا تسی اپنے دوسرے بیلی نو کہہ رہے سونا یار غم نہ کر رب ساڈے نال رب ساڈے نال محترم سامعین ابو بکر میرے نبی دے نال ابو بکر میرے نبی دے
نالے ذرا توجہ کرنا حضور صلی اللہ علیہ وسلم نے سجے پاسے حضرت ابو بکر نے کھبے پاسے عمر رضی اللہ تعالیٰ عنہ نے کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنے دوواں یاراں دے نال مسجد نبوی وچ داخل ہوئے نے کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام خطاب کر کے کہندے نے او لوگو ذرا توجہ کرنا آج جویں اسی اسرائیل تو سبحان اللہ اسی تینے مسجد وچ داخل ہوئے اے میرا رب دی جنت وچ جاواں گے میرے معزز سامعین ابو بکر آدمی ہوتے ہوئے جنہوں جناب والا گنبد خضرا کہتے محمد دا دربار جنت دا ٹکڑا صبح و شام نوری سلامی کرے دن ادب دا مقام گناہگار بندے اس چوکھٹ تے سارے سلامی کرے دن ازواج حمدہ مومنہ دیا ماما او چارل حیا کر حلالی دا کمرے تے ماما دے شکوے حلامی کرے محمد دا دربار جنت دا ٹکڑا میرے آقا نے آقا ماں بینہ بیتی و ممبری روضتم من ریاض الجنہ یہ میرے ممبر تو لے کے حجرے شدک سارے دا سارا جنت دا ٹکڑا ہے تے ابو بکر اس ٹکڑے وچ محبوب دے نالے میرے نبی دے نالے دنیا تے بھی یرانا لایا تے نال نالے آج بھی قبر وچ میرے نبی دے نالے اتنا توجہ کرنا کل قیامت والے دن ہونے تو سر وچ بھی میرے نبی دے نال تے جنت وچ بھی میرے نبی دے نال جائے گا تے معزز سامعین ابو بکر دی شان تے مقام تے عزت بلندی اج عمر بیٹھے تے کہندے نے اے ابو بکر ایک رات دیو نیکیاں مینوں دے دے سبحان اللہ حضرت عمر نے یہ فرمایا لے لو جو میں نے پایا ایک رات مجھے دے دو گزری ہے جو غاروں میں درجہ ثانی سنین والے سنگ دا ریا عمر فروغ نت منگدا ایڈی اچھی شان والیا ایڈی اچھی شان والیا شان ود گئے نے موڈیا تے جان والیا